شیطان جڑے ویلے آپ بابا آدم نو ویکھنے آیا سر تو لے کے پیراں تک جاتی ماری کدے اگے کدے پیچھے کدے دائیں کدے بائیں ویکھدا اے اپنے اندر غرور تے تکبری باتاں دا آدم نو ویکھ کے کہن لگا انہاں اللہ نے خلیفہ بنانا ہے تے فرشتیاں نو کہن لگا فکر ہی نہ کرو اندروں خالی ہے اندروں خالی ہے ادھے جگہ جگہ سوراخ نہیں کہ کہن لگا میں دیکھ رہا کمزور بھی بڑا ہے جے نہ کھاوے تے گر جاوے گا زیادہ کھا لوے گا تے چل نہ سکے گا شیطان نالے چکر لگا ہے نالے انسان جو عیب پہ ڈھونڈدا ہے نالے عیب پہ ڈھونڈدا ہے تے چکر لگا دیا جڑے ویلے انہیں دل وچ جھاتی ماری کہ کہن لگا انج تے دے نظری کچھ نہیں آندا کہ اللہ دا خلیفہ بن جائے پر آ جڑا اے دے کھبے پاسے ایک خالی جی کوٹھڑی ہے مینوں انج لگدا ہے رب نے ایتھے کوئی چیز رکھنی ہے جدی وجہ تو میں خلیفہ بننا آ جڑی کوٹھڑی ہے نا جڑی کھبے پاسے کوٹھڑی ہے نا خالی جی لگدا ایتھے رب کچھ رکھے گا گوشت دا لتھڑا ہے میرے نبی نے فرمایا او بیمار ہے تے بندہ بیمار ہے او ٹھیک ہے تے بندہ ٹھیک ہے او چنگا ہے تے بندہ چنگا ہے او مندہ ہے تے بندہ مندہ ہے عرض کیتی حضور او کیڑا حضور نے فرمایا ہے القلب او دل اے تے دل جڑا آواز گائے ساری رحمتاں اصل تے دل ہے نا تیرا باقی تے پتلا ہی ہے اے دے تے ترجمہ حضرت سخی سلطان باہو نے فرمایا ہے لے چلا پیرے باہو دے دربار ہوتے یہ دے آئیو لنگر کھان تے اے ماں پر نہیں ہے جمعہ لنگر شنگر کوئی نہیں ایتھے بغیر لنگر تو سبحان اللہ کہنی پہنی ایتھے لنگر گھروں ہی کھا کے آیا کرو بھائی آتے بغیر لنگر دے اچھا جو بولو سبحان اللہ ہاتھ چاہ کے بولو سبحان اللہ جڑا ہاتھ نہیں چکدا نال دا بندہ پھڑ کے چک کے بولو سبحان اللہ عارفان سلطان حضرت سخی سلطان باہو جدو ایس کوٹھڑی وال گئے نا جڑی آنکھ کھبے بنے اللہ نے انسان دے بنائی تے آبی رجا فرما دے نے دل دریا اس مندر روڈوں گے کان دلا دیا جان مہانے ہوں جادہ طبق اے دلے دے اندر رب تمبو باغن تانے ہوں جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمض پچھان